کملی والے دانواسا زار جایا با حسین مسکرا کے مشکلاں دا بھار چایا با حسین مسکرا کے مشکلاں دا بھار چایا با حسین کملی والے دانواسا زار جایا با حسین مسکرا کے مشکلاں دا بھار چایا با حسین مسکرا کے مشکلاں دا بھار چایا با حسین کملی والے دانواسا زار جایا با حسین مسکرا کے مشکلاں دا بھار چایا با حسین مسکرا کے مشکلاں دا بھار چایا با ہاتھ کھڑے کرو نعت پڑھا یا نہ پڑھا نعرہ تکبیر ایک اندر اشارہ مزید کر رہا اللہ گھر ہے میں ڈائریکٹ آنا اللہ صاحب مسیح تیری ہے اے بندے بھی تیرے اتنے میں 80 بندہ دے دے ایک ایک موری سیمنٹ دی لکھا میں پھر نظر پوری کر دیا انشاءاللہ دیدار دے بکھیا تسیا میں ہنس کے تکلیفاں چایا جا پھر تیار تے ہنزل آسم جا پھر تیار تے ہنزل آسم جانا طلحہ زبیر نے لایا بالحاس ہمار خبیب زنیرہ خبیب زنیرہ سب کر گئے حق ادائیں تھے ابن زبیر سمیہ ٹکڑے ٹکڑے او انا لایا توڑ نبھایا کملی والے دانواسا زار جایا با حسین مسکرا کے مشکلاں دا بھار چایا با حسین مسکرا کے مشکلاں دا بھار چایا با حسین کملی والے دانواسا زار جایا با حسین مسکرا کے مشکلاں دا بھار چایا با حسین مسکرا کے مشکلاں دا بھار لاڈلا جو شاہلی دا مصطفیٰ دا ہم شکل لاڈلا جو شاہلی دا مصطفیٰ دا ہم شکل نان سیدے تاب گزری ہر عطا تے ہر عمل نان سیدے تاب گزری ہر عطا تے ہر عمل درسگاہ مصطفیٰ چو فیض پایا با حسین مسکرا کے تکبیر اللہ شہادت امام حسین شہادت امام حسین درسگاہ مصطفیٰ چو فیض پایا با حسین مسکرا کے مشکلاں دا بھار چایا با حسین کملی والے دانواسا زار جایا با حسین مسکرا کے مشکلاں دا بھار چایا اور اما جستی کاریا جا کے کہو جا کے کہو اما جستی اما جستی کاریا اما جستی کاریا تے بابا کاری یہ قرآن بابا کاری یہ قرآن دیندی رہی قرآن پڑھ کے جسن زہرا لوریاں دیندی رہی قرآن پڑھ کے جسن زہرا لوریاں کھیر اما فاطمہ دا نہیں لگایا با حسین مسکرا کے مشکلاں دا بھار چایا با حسین کھیر اما فاطمہ دا نہیں لگایا با حسین مسکرا کے مشکلاں دا بھار چایا با حسین کملی والے دانواسا زار جایا با حسین مسکرا کے مشکلاں دا بھار اور میرا مرشد میرا آقا مقتدی تے پیشوا کون واہ حسین کہ گل کرنا اچھی میرا مرشد
گیا تے چاکی راجا جس نو فخر انبیاء سید کونین جس نو لب چسایا وا حسین تکبیر شہادت حسین سید کونین جس نو لب چسایا وا حسین مسکرا کے مشکلاں دا بھر جایا وا حسین مسکرا کے مشکلاں دا بھر جایا وا حسین کملی والے دانا واسا زار گایا وا حسین مسکرا کے مشکلاں دا بھر جایا وا حسین مسکرا کے مشکلاں دا مصطفیٰ دا مرتضیٰ دا فاطمہ دا کربلا دے سرزمین جلستی حسن بلدی کربلا دے سرزمین پر زباتے حرف شکوا نہیں لے آیا وا حسین پر زباتے حرف شکوا انہوں نے پتہ ہے جے لائی دیے تے توڑ نبھائی دیے تے جڑے لا بن دن وہ پچھا نہیں ہٹ دے توڑ نبھان دن توڑ نبھان دن اس وقت کریا سمات دی نگری اور سمات دی نگری کربل وچ ریحان حسین کلا لگا ڈھیر بہت لاشاں دا پڑھ سید انا للہ قربانی میرے پتراں دی منظور چا کر میرا اللہ ہم یاد صبر دیا ایتا کاہل کینے صبر دا چھوڑا پلا ماتے حرف شکوا نہیں لے آیا وا حسین مسکرا کے مشکلاں دا بھر جایا وا حسین مسکرا کے مشکلاں دا بھر جایا وا حسین کملی والے دا نواسا سبحان اللہ مشکلاں دا بھر جایا وا حسین مسکرا کے مشکلاں دا بھر استقامت دا حملہ استقامت دا حملہ صبر و ہمت دا نشان گاڑ دیتا کربلا وچ گاڑ دیتا کربلا وچ صبر و ہمت دا نشان کٹ گیا پر سر جبر نو نہیں جھکایا وا حسین نعرہ تکبیر چھوڑی کسر نہ ظالم ظلماں دی بنت صبر دا جام حسین رب دی مرضی تے دیتے پتر تمام حسین اس خون مقدس دے بدلے لئی جنت انعام حسین نام مٹ گیا طاہر کوفیہ دے رسی روشن نام حسین گیا پر سر جبر نو نہیں جھکایا وا حسین مسکرا کے مشکلاں دا بھر جایا وا حسین مسکرا کے مشکلاں دا بھر جایا وا حسین کملی والے دا نواسا زار جایا وا حسین مسکرا کے مشکلاں دا بھر اور 18 سالہ نوجوان تے چھوٹے سندے کئی کٹھے حسین شان والا حسین دی اما کاریا حسین دا ابا کاری حسین دا نانا کاری حسین نبی دے درس چوں فارغ شدہ نبی دے درس پردہ رہ گیا نبی کو سند حاصل کیتی بلندرا سے کہہ در سبحان اللہ اتنی عظمت والا نبی کہے کہ حسین جنتی جوانہ دا سردار آپ حسن جنتی جوانہ دا سردار عظمت اتنی اچھی تے پھر مصیبت
مصیبت ہی بڑی بھاری آئی حسین پچائی کیویں ہی صبر کیویں کیتے کہنا چاہنا بھائی 18 سالہ نوجوان تے چھوٹے سن دے کئی کٹے چھوٹے سن دے کئی کٹے چھوٹے سن دے کئی کٹے بھوکے پیاسے تے تڑپ دے خاک خون چ مل گئے بھوکے پیاسے تڑپ دے بھوکے پیاسے تے تڑپ دے خاک خون چ مل گئے لاشاں اٹھے کھڑ کے بھی نہیں ڈگمگایا وا حسین لاشاں اٹھے کر کے بھی نہیں ڈگمگایا وا حسین مشکلاں کے مشکلاں دا بھار جایا وا حسین عرشہ والا راضی ہو جا مسکرایا وا حسین مسکرا کے مشکلاں دا بھار جایا وا حسین کملی والے دا نواسا زار جایا وا حسین مسکرا کے مشکلاں دا اور بیبیاں نہ باہر آئیاں دسا کی والی بات ایمان تازہ کر دیا میں کہ میں حسین دی سیرت بیان کراں گا حسین دے فضائل مناقب بیان کراں گا میں او گل کراں گا جدے کرن دے بعد موت آ جائے میدان میں چل کے حسین دے سامنے ہنس کے جا سکاں حسین گلے لگا لے حسین سفارش کرے حسین دا نانا راضی ہو جائے حسین دا ابا راضی ہو جائے او گل کراں گا خاندان نبوت کی شان بچے نہ کے گھٹے گلا جانا کے بیبیاں نہ بہریا رکھے سارا دبرم بیبیاں نہ بہریا رکھے سارا دبرم محبریاں بے تلاوت باہیات باشرم محبریاں بے تلاوت باہیات باشرم کھول زینب وال نہیں پٹ کے پایا با حسین مسکرا کے مسکراتا بچایا با حسین کھول زینب وال نہیں تینوں کون آتے جو زینب بی بی پردے تو باہر آئی وہ تینوں کون آتے تو جائے تو بولتے نہیں پہ ہو نہیں بولنا بند کر دیں تینوں کون آتا ہے کہیں آنکھیں تکوں کون آتا ہے تینوں کون آتا ہے جو زینب بی بی پردے تو باہر آئی میں آتا باہر نہیں آ سکتی تو پاک بطول دی جائی آئی میں آتا باہر نہیں آ سکتی تو پاک بطول دی جائی آئی جنو ماں زہرا تیرو پہلی پردے دی ریت سکھائی آئی طاہر وچ کربل زینب نے پردے دی لاج نبھائی آئی زینب بھل نہیں بٹ پایا وا حسین مسکرا کے مسکراں دا بھر جایا وا حسین مسکرا کے مسکراں دا بھر جایا وا حسین کملی والے دا نواسا زار جایا وا حسین مسکرا کے مسکراں دا بھر جایا وا حسین مسکرا کے مسکراں دا بھر جایا کہ چٹھیاں دھوکے بازاں سدیا میرے پیر نو کہ چٹھیاں دھوکے بازاں سدیا میرے پیر نو نال تیرا چل کیتا کبھی تصویر نو نال تیرا چل کیتا نال تیرا چل کیتا کبھی تصویر نو لیکن اپنے کیتے وعدے نو نبھایا وا حسین مسکرا کے مسکراں دا بھر جایا وا حسین لیکن اپنے کیتے وعدے نو نبھایا وا حسین مسکرا کے مسکراں دا بھر جایا وا حسین مسکرا کے مسکراتا بھر جایا وا حسین کملی والے دا نواسا بربریت نو پچایا کس طرح شبیر نے لوگ کہندن کہ حسین میدان کربلا چایا تے آپ نے بھیک منگی اپیل کی تھی کفر میں پانی دے دیو طاہر کا مطلب میں گل نہیں مندا بولو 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 14 صدیاں گزر گئیاں
بولو اچھی یہ صحابی رسول بھی ہے، نبی دا نواسا بھی ہے، زہرا دا لال بھی ہے، علی دا فرزند بھی ہے، میں نہ میں چکیا نہ بکیا حسین تک یہ بات نہیں آ میں دیو دی گل پہ کرنا تے پھر میں ویکھنا فاروقی نو اللہ 1.25 سال جیل گزار دیتی، بیڑیاں پیرن پسند کر لیا، آخر جیل دے وچ روزے دی ہر میں ٹکڑے ٹکڑے ہو گیا، موقع سے سودا نہیں کیتا سودا بولو سودا کیتا ہے فاروقی نہیں وکیا حسین کی نہیں وک سکتا ہے اچھی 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 ماشاء اللہ میں کہہ رہا ظالم نے ظلم دی حد کی حسین نے 55 دی انتہا کر دیتی ہے، صبر دی انتہا کی ہے، حسین نے پانی دا سوال نہیں کیتا، آخیا ربا پانی آسمان تو دے سکنا جے دینا چاہے تا میں سوال تیرے سامنے کرتا دنیا دا پانی نہیں چاہیے میں کچھ جنت دا پانی چاہیے گل مکانا چاہنا بھائی بربریت نو بچایا کس طرح چوبیر نے کس طرح چوبیر نے بربریت نو بچایا کس طرح چوبیر نے نال صبرا دے 72 تن کو ہائے پیر نے نال صبرا دے 72 تن کی تھایا کو جوا حسین نال صبرا دے 72 تن کو ہائے پیر نے نال صبرا دے 72 تن کو ہائے پیر نے سجدہ تیرا ہیٹھ طاہر کر دکھایا با حسین مسکرا کے مسکراتا رہی وسدی سوال بولو رہی وسدی احمد کا ہی نہیں بارش تیرا دی اور یا سید نمازاں پڑھدا سبحان اللہ اے روٹی گنگا نمازاں قضا تے بے چینی نہیں ہے خدا دی قسم او حسینی نہیں ہے حسین دے سامنے 72 لاش نماز قضا بولو حسین دی نماز قضا نہیں ہوئی لیکن میرے مولا دے منن والے دی ایک بھی ادا نہیں ہوئی سبحان اللہ محبت دی حق میں دی حسین دی نماز قضا نہیں ہوئی تے میرے مولا مولا دے من والے بھی ایک بھی ادا طلب تو گہرا ہے نا ماشاء اللہ ہے نہیں تو جو بھائی رہی بستی رہی بستی تیرا دیر یا سید نمازاں پڑھدا اس بلدی ریت تے رکھ پیشانی یا رب نو سجدے کردا دیدار دے شوق عاشق ربدار یا عشق دا منزلہ چڑھدا تے آنکھیں راضی رو کونین دوالی جنتر کا سارا گھر دا ہرتا ہے کر وکایا با حسین مسکرا کے مشکلات دا بھر چایا با حسین سجدہ تیرا ہرتا ہے کر وکایا با حسین مسکرا کے مشکلات دا بھر چایا با حسین کملی والے دا نواسا سار جایا با حسین مسکرا کے مشکلات دا بھر چایا با حسین سمجھ نوریاں کا سردار حاضر تھے سرکار دو عالم سنتے ہوئے صلی اللہ علیہ وسلم آخر کہ رب کا حکم ہے میرے محبوب نے میرے کو لایا شہید جو ہے تو بل کیوں نہ آتا ہوں بلند سے کملی والے دانواسا زار جایا با حسین مسکرا کے مشکلات بھر چایا با حسین مسکرا کے مشکلات بھر چایا با حسین کملی والے دانواسا زار جایا با حسین مسکرا کے مشکلات بھر چایا با حسین مسکرا کے مشکلات بھر چایا با حسین کملی والے دانواسا زار جایا با حسین مسکرا کے
مشکلاں دا پرچایا با حسین مسکرا کے مشکلاں دا پرچایا با ہاتھ کھڑے کرو نعت پڑھا یا نہ پڑھا اچھا تو نعرہ تکبیر ایک انگل دے اشارہ مزید حل کرے سبحان اللہ اللہ کے گھر ہے میں ڈائریکٹ اللہ صاحب مسیح تیری ہے اے بندے بھی تیرے اتنے میں 80 بندہ دے دے ایک ایک وہی سیمنٹ دی لکھا میں تے پھر نظر پوری کر دے انشاءاللہ دیدار دے بکھیا تسیا میں ہنس کے تکلیفاں چایا جا پھر تیار تے ہنزل آسم جا پھر تیار تے ہنزل آسم جانا طلحہ زبیر نے لایا بالعاص حمال خبیب زنیرہ خبیب زنیرہ سب کر گئے حق ادائیں تھے ابن زبیر سمیہ ٹکڑے ٹکڑے او انا لایا توڑ نبھایا کملی والے دا نواسا زر جایا با حسین مسکرا کے مشکلاں دا پرچایا با حسین مسکرا کے مشکلاں دا پرچایا با حسین کملی والے دا نواسا زر جایا با حسین مسکرا کے مشکلاں دا پرچایا با حسین مسکرا کے مشکلاں دا پرچایا بلا جو شاعری دا مصطفیٰ دا ہم شکل لا جو شاعری دا مصطفیٰ دا ہم شکل نان سیدے تاب گزری ہر ادا تے ہر عمل نان سیدے تاب گزری ہر ادا تے ہر عمل نرس گاہے مصطفیٰ چو فیض پایا با حسین مسکرا کے تکبیر اللہ شہادت امام حسین شہادت امام حسین درس گاہے مصطفیٰ چو فیض پایا با حسین مسکرا کے مشکلاں دا پرچایا با حسین کملی والے دا نواسا تار جایا با حسین مسکرا کے مشکلاں دا پرچایا اور اما جستی کاریا جا کے کہو جا کے کہو اما جستی اما جستی کاریا اما جستی کاریا تے بابا کاری یہ قرآن بابا کاری یہ قرآن دیندی رہی قرآن پڑھ کے جس نو زہرا لوریاں دیندی رہی قرآن پڑھ کے جس نو زہرا لوریاں کھیر اما فاطمہ دا نہیں لجایا با حسین مسکرا کے مشکلاں دا پرچایا با حسین کھیر اما فاطمہ دا نہیں لجایا با حسین مسکرا کے مشکلاں دا پرچایا با حسین کملی والے دا نواسا زار جایا با حسین مسکرا کے مشکلاں دا پرچایا اور میرا مرشد میرا آقا مقتدی تے پیشوا کون واہ حسین کہ گل کرنا اچھی میرا مرشد سید کونین جس نو لب چسایا با حسین تکبیر شہادت حسین سید کونین جس نو لب چسایا با حسین مسکرا کے مشکلاں دا پرچایا با حسین
بھی کربلا دے سرزمین پر زباں تے حرف شکوا نہیں لے آیا وا حسین. پر زبان تے حرف شکوا انہوں نے پتہ ہے جے لائی دیے تے توڑ نبھائی دیے تے جڑے لا بن دن وہ پچھا نہیں ہٹ دے توڑ نبھا دن توڑ نبھا دن. اس وقت کریا سماعت دی نگری اور سماعت دی نگری کربل وچ ریحان حسین کلا لگا ڈھیر بہت لاشاں دا پڑھ سید انا للہ قربانی میرے پترا دی منظور چا کر میرا اللہ ہم یاد صبر دیا ایتا کاہل کہ میں صبر دا چھوڑا پلا باتیں حرف شکوا نہیں لے آیا وا حسین مسکرا کے مشکلاں دا بھر جایا وا حسین مسکرا کے مشکلاں دا بھر جایا وا حسین کملی والے دا نواسا سبحان اللہ مشکلاں دا بھر جایا وا حسین مسکرا کے مشکلاں دا بھر استقامت دا حملہ استقامت دا حملہ صبر و ہمت دا نشان گاڑ دیتا کربلا وچ گاڑ دیتا کربلا وچ صبر و ہمت دا نشان کٹ گیا پر سر جبر نو نہیں جھکایا وا حسین. نعرہ تکبیر چھوڑی کسر نہ ظالم ظلماں دی پتے صبر دا جام حسین رب دی مرضی تے دیتے پتر تمام حسین اس خون مقدس دے بدلے لئی جنت انعام حسین نام مٹ گیا طاہر کوفیہ دے رسی روشن نام حسین گیا پر سر جبر نو نہیں جھکایا وا حسین مسکرا کے مشکلاں دا بھر جایا وا حسین مسکرا کے مشکلاں دا بھر جایا وا حسین کملی والے دا نواسا سارا جایا وا حسین مسکرا کے مشکلاں دا بھر اور 18 سالہ نوجوان تے چھوٹے سندے کئی کٹھے سبحان اللہ حسین شان والا حسین دی اما کاریا حسین دا ابا کاری حسین دا نانا کاری حسین نبی دے درس چوں فارغ شدہ نبی دے درس پردہ رہ گیا نبی کو سند حاصل کیتی بلندرا سے کہہ کر سبحان اللہ اتنی عظمت والا نبی کرے کہ حسین جنتی جواناں دا سردار آپ حسن جنتی جواناں دا سردار عظمت اتنی اچھی تے پھر مصیبت ہی بڑی بھاری آئی حسین پچائی کیویں ہے صبر کیویں کیتے کہنا چاہنا بھائی 18 سالہ نوجوان تے چھوٹے سن دے کئی کٹھے چھوٹے سن دے کئی کٹھے چھوٹے سن دے کئی کٹھے بھوکے پیاسے تے تڑپ دے خاک خون چ مل گئے بھوکے پیاسے تڑپ دے بھوکے پیاسے تے تڑپ دے خاک خون چ مل گئے لاشاں اتے کھڑ کے بھی نہیں ڈگمگایا وا حسین لاشاں اتے کر کے بھی نہیں ڈگمگایا وا حسین مسکرا کے مشکلاں دا بھر جایا وا حسین عرشہ والا راضی ہو جا مسکرایا وا حسین مسکرا کے مشکلاں دا بھر جایا وا حسین کملی والے دا نواسا زار جایا وا حسین مسکرا کے مشکلاں دا اور بیبیاں نہ بہر آئیاں
دسا کیتے والی بات ایمان تازہ کر دیا میں کہ میں حسین دی سیرت بیان کراں گا حسین دے فضائل منا کے بیان کراں گا میں او گل کراں گا جدے کرن دے بعد موت آ جائے میدان محشر حسین دے سامنے ہنس کے جا سکاں حسین گلے لگا لے حسین سفارش کرے حسین دا نانا راضی ہو جائے حسین دا ابا راضی ہو جائے او گل کراں گا خاندان نبوت کی شان وڈے نہ کے گھٹے کہنا چاہنا کہ بیبیاں نہ بہریا رکھے سارا دبرم بیبیاں نہ بہریا رکھے سارا دبرم محبریاں بے تلاوت باحیات باشرم محبریاں بے تلاوت باحیات باشرم کھول زینب وال نہیں پٹ کپایا با حسین مسکرا کے مشکلات بچایا با حسین کھول زینب وال نہیں تینوں کون آتے جو زینب بی بی پردے تو باہر آئی وہ تینوں کون آتے تو جو ہے تو دی بولتے نہیں پہو نہیں بولنا کون کرتا تینوں کون آتے کہیں آنکھیں تکوں کون آتے تینوں کون آتے جو زینب بی بی پردے تو باہر آئی میں آتا باہر نہیں آ سکتی تو پاک بطول دی جائی میں آتا باہر نہیں آ سکتی تو پاک بطول دی جائی جنوں ماں زہرا تے باپ علی پردے دی ریت سکھائی طاہر وچ کربل زینب نے پردے دی لاج نبھائی زینب بھل نہیں پٹ پایا با حسین مسکرا کے مشکلاں دا بھر چایا با حسین مسکرا کے مشکلاں دا بھر چایا با حسین کملی والے دا نواسا زاد آیا با حسین مسکرا کے مشکلاں دا بھر چایا با حسین مسکرا کے مشکلاں دا بھر چایا کہ چٹھیاں دھوکے بازاں سدیا میرے پیر نو کہ چٹھیاں دھوکے بازاں سدیا میرے پیر نو نال تیرا چل کیتا کبھی تصویر نو نال تیرا چل کیتا نال تیرا چل کیتا کبھی تصویر نو لیکن اپنے کیتے وعدے نو نبھایا با حسین مسکرا کے مشکلاں دا بھر چایا با حسین لیکن اپنے کیتے وعدے نو نبھایا با حسین مسکرا کے مشکلاں دا بھر چایا با حسین مسکرا کے مشکلاں دا بھر چایا با حسین کملی والے دا نواسا اور بریت نو بچایا کس طرح شبیر نے سبحان اللہ سے کہو لوگ کہتے کہ حسین میدان کربلا چایا تے آپ نے بھیک منگی اپیل کی تھی کفر میں پانی دے دیو طاہر کا مطلب میں گل نہیں مندا بولو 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 14 صدیاں گزر گئیاں بولو اچھی یہ صحابی رسول بھی ہے نبی دا نواسا بھی ہے زہرا دا لال بھی ہے علی دا فرزند بھی ہے میں نہ میں چکیا نہ بھی کیا ہے حسین تک یہ بات نہیں ہے میں جو دیگر پہ کرنا تے پھر میں ویکھنا فاروقی نو اللہ 1.25 سال جیل گزار دیتی بیڑیاں پیرن پسند کر لئیاں آخر جیل دے وچ روزے دی ہر میں ٹکڑے ٹکڑے ہو گیا موقع سے سودا نہیں کیتا سودا بولو سودا کیتا ہے فاروقی نہیں وکیا حسین کی میں وک سکتا ہے اچھی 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 ماشاء اللہ میں کہہ رہا ظالم نے ظلم دی حد کی تھی حسین نے 55 دی انتہا کر دیتی ہے صبر دی انتہا کی ہے حسین نے پانی دا سوال نہیں کیتا آخیا ربا پانی آسمان تو دے سکنا جے دینا چاہے تا میں
سوال تیرے سامنے کرتا، دنیا دا پانی نہیں چاہیے، میں کو جنت دا پانی چاہیے. گل مکانا چاہنا بھائی، بربریت نو بچایا کس طرح چوبیر نے، کس طرح چوبیر نے بربریت نو بچایا کس طرح چوبیر نے، نال صبرا دے 72 تن کو ہائے پیر نے، نال صبرا دے 72 تن کو ہائے حسین، نال صبرا دے 72 تن کو ہائے پیر نے، نال صبرا دے 72 تن کو ہائے پیر نے، سجدہ تیرا ہیٹھ طاہر کر لکھایا با حسین، مسکرا کے مسکراتا رہی بسدی، سبحان اللہ بولو، رہی بسدی احمد کا ہی نہیں کی بارش تیرا دی اور یا سید نمازاں پڑھدا، سبحان اللہ، اے روٹی گنگا نمازاں قضا تے بے چینی نہیں ہے، خدا دی قسم او حسینی نہیں ہے. حسین دے سامنے 72 لاش نماز قضا بولو، حسین دی نماز قضا نہیں ہوئی، لیکن میرے مولا دے منن والے دی ایک بھی ادا نہیں ہوئی. سبحان اللہ، محبت ہی حق ہو گئی. حسین دی نماز قضا نہیں ہوئی تے میرے مولا مولا دے من والے بھی ایک ہوئی ادا تلق گھر ہے نا ماشاء اللہ ہے نہیں. تو جو بھائی رہی بسدی، رہی بسدی بارش تیرا دیر یا سید نمازاں پڑھدا، اس بلدی ریت تے رکھ پیشانی ریا رب نو سجدے کردا، دیدار دے شوق عاشق ربدار یا عشق دا منزل چڑھدا، تے آنکھیں راضی رہو کونین دوالی گنتر کا سارا گھر دا، تیرا ہرتا ہے کر وکایا با حسین، مسکرا کے مشکلات دا پرچایا با حسین، سجدہ تیرا ہرتا ہے کر وکایا با حسین، مسکرا کے مشکلات دا پرچایا با حسین، کملی والے دا نواسا سارا جایا با حسین، مسکرا کے مشکلات دا پرچایا با حسین.